بی جے پی حکومت اتے انگلیاں اٹھن لگ پئیاں۔ بھارتی رہنماواں، صحافیاں نے نئی دلی دھماکے نوں انتخابی فالس فلیگ قرار دے دتا۔ بھارتی سیاسی رہنما تے صحافیاں نے نئی دلی دھماکے نوں انتخابی فالس فلیگ قرار دتا۔ انتخابی فالس فلیگ دے الزاماں توں بی جے پی حکومت تے انگلیاں اٹھن لگ پئیاں۔ بھارتی صحافی شالنی شکلا نے آکھیا کہ ہر وار جدوں بی جے پی بحران وچ آؤندی اے، دہشت گردی یا بلاسٹ دا نواں ڈرامہ رچایا جاندا اے۔ دہشت گردی یا بلاسٹ کر کے فوراً پاکستان نوں مورد الزام ٹھہرا دتا جاندا اے۔ صحافی روی نیر نے لکھیا، بہار الیکشن دے دوران بی جے پی کمزور پوزیشن وچ اے، ہور ایسے دھماکیاں دی توقع رکھو۔ کانگریس دے رکن پارلیمنٹ پردیوت بوردولی نے وی انکشاف کیتا کہ ایہہ سب بہار انتخابات توں پہلاں اک متوقع سیاسی اقدام سی۔ بھارتی شہریاں نے سوال اٹھانا شروع کیتا، ہر انتخاب توں پہلاں بم دھماکے کیوں ہوندے نیں؟ آخر فائدہ کس نوں ہوندا اے؟ سوشل میڈیا تے ہزاراں صارفین نے بی جے پی تے سیاسی مفاد لئی فالس فلیگ آپریشن دے الزام لگائے۔ بھارتی صحافی روندر کپور تے سربھی ایم نے سارے بڑے دہشت گرد حملیاں نوں بی جے پی حکومت نال جوڑیا۔ بھارتی اخبار نے وی تصدیق کیتی کہ سنگھ پریوار ملک بھر وچ دھماکے کروا کے بی جے پی نوں فائدہ پہنچاؤندا رہیا اے۔